اللہ دے نبیاں نے دس دیتا ہے اللہ دا ادب کس طرح کرنا ہے میں دساں رب دے نبیاں نے ادب کس طرح کر کے دکھایا ہے کسے دا واسطہ نہیں پایا ٹنگ میرے رب نے دس دیتا ہے ول میرے رب نے دس دیتا ہے اما بعد فقد کان اللہ تبارک و تعالی فی قرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِهِ لَعَلَّهُمْ يَرْشُدُونَ قال النبي صلى الله عليه وسلم استحيوا من الحق استحيوا من الله حق الحياء قال قلنا يا رسول الله إنا نستحيي والحمد لله قال ليس ذاك ولكن الاستحياء من الله حق الحياء إن تحفظ الرأس وما هوى والبطن وما هوى وتتذكر الموت والبلاء ومن أراد الآخرة ترك زينة الدنيا ومن فعل ذلك فقد استحيا من الله حق رواه الترمذی اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو الحمدللہ ثم الحمدللہ اج رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے دعا فرماؤ کہ رب العالمین صحیح مہینے دے اندر اس مہینے دی قدر کرن دی اللہ توفیق عطا فرمائے جنہیں رمضان دے ایام باقی نے اللہ سانو اونا ایام دی اچھے طریقے دے نال قدر کر کے اور عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے کہ رب العالمین دا ادب حقیقی کرنا ہے جعلی نہیں دعا ہے دعا انسان دی فطرت ہے رب العالمین فرماندے نے میرے بندے میرے کو دعا کرو ذات رب العالمین دی ایسی ذات ہے اللہ فرماندے نے جدو میرے کو مانگ دے ہو میں بہت زیادہ خوش ہوں نا جدو میرے کو نہیں مانگ دے ادو میں بہت زیادہ ناراض ہوں نا رب العالمین دا ادب اسی کس طریقے دے نال کرنے ادب دا انداز چیک کرو ساڈا ادب اے وے
رب العالمین دے اگے التجاواں کیتی جانے ہاں، اللہ کولوں اسی دعاواں کیتی جانے ہاں، لیکن انسان تیرے دل دے اندر مالک دا ڈر پیدا کیوں نہیں ہوندا؟ تیرے دل دے اندر آخرت دا فکر پیدا کیوں نہیں ہوندا؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الدعاء العبادہ، دعا ہی اصل عبادت ہے، دعا اصل عبادت ہے۔ جیڑا بندہ رب العالمین دے کولوں دعا نہیں کردا، اللہ ذوالجلال فرماندے نے کہ دنیا دا بدترین تے ذلیل انسان ہے جیڑا میرے کولوں دعاواں نہیں کردا۔ ان انداز دعاواں دا رب العالمین نے دسیا ہے۔ آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا دا انداز دسیا ہے تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظات تے غور فرما لو اور قرآن دیاں تختیاں نو اپنے سینہ تے منعقد کر کے لے جانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ اپنی زبان نبوت اعلان فرما دیو۔ مورا نو کر دو، ادھر چلدا زور لگدا ہوے۔ اپنی زبان نبوت اعلان فرما دیو۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے وقال ربکم ادعونی وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اس آیت دے اندر اللہ نے تین چیزاں دا خاص تذکرہ فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے وقال ربکم ادعونی، رب العالمین فرماندے نے جدو مینوں پکاریا جائے، جدو مینوں بلایا جائے، وقال ربکم ادعونی استجب لکم، اللہ فرماندے نے بندہ مینوں آوازاں دیندا ہے، مینوں پکاردا ہے۔ نمبر دو، رب العالمین فرماندے نے جیڑا میرے عبادت تو منہ پھیر دے نے، میرے نال تکبر کر دے نے، اللہ فرماندے نے ان قریب انہاں نوں میں جہنم دے اندر ذلیل کر کے داخل کر دیواں گا۔ رب العالمین دا قرآن اعلان کر رہا، پتہ اے چلیا رب العالمین دی ذات دا حقیقی ادب کرنا ہے جویں اللہ دے قرآن نے دسیا ہے۔ فرمان مصطفیٰ تے ذرا غور فرما لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سارے لوگاں دا ادب جیڑا ہے انہاں تو ود کے اللہ دا ادب حقیقی کرنا ہے۔ اوندا معنی کی ہے؟ اللہ فرماندے نے جدو تسی دنیا دار لوگاں دا زیادہ ادب کرو گے، انہاں مزاراں والیاں دا ادب کرو گے، انہاں درباراں والیاں دا ادب کرو گے، انہاں کبیاں والیاں دا ادب کرو گے، انہاں کلگیاں والیاں دا ادب کرو گے، رب العالمین فرماندے نے جدو مینوں چھڑ کے انہاں نوں پکارو گے سمجھو تسی اللہ دی گستاخی کیتی ہے، اللہ دا بے ادبی کیتی ہے۔ اور جنہاں نوں تسی پکار دے قرآن اعلان کر رہا ہے، اللہ دا قرآن سے مات فرما لو۔ اللہ فرماندے نے ومن اضل ممن يدعون من دون اللہ من لا يستجب له الى يوم القیامت ومن الى يوم القیامت وهم عن دعائهم غافلون۔ جنہاں نو تسی پکار دے جے رب العالمین فرماندے نے انہاں نو قیامت تک بھی تسی پکار دے رہو گے، اے تہاڈیاں پکاراں نہیں سنن گے، اے تہاڈیاں دعاواں نہیں سنن گے۔ اللہ دے قرآن دا فیصلہ ہے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے جنہاں نو تسی پکار دیو اپنا حاجت مند تسلیم کر دیو، اپنا الہ تسلیم کر دیو۔ اللہ دے حقیقی ادب کیویں کرنا ہے اللہ دے نبیاں نے دس دیتا ہے۔ اللہ فرماندے
فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ سونیا محبوبہ آقا علیہ السلام دے ذریعے رب العالمین پیغام دے رہے ہیں۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو پیغمبر علیہ السلام دی زبانوں سن لو، ان پیغمبر نو رب العالمین کی فرما رہے نے سونیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ جدو میرے بندے تواڈے کولو سوال کرن اللہ کنا کو قریب ہے، اللہ فرماندے نے میرے بندے میں آتے نو دسا میں کنا کو قریب ہاں۔ اللہ اے تے سانو پتہ لگ گیا سوال تیرے کولو کرنا ہے، اللہ مراداں تیرے کولو منگنیاں نے، اللہ جی تسی کنا کو قریب ہو۔ اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ میں تے تیری شارغ نالوں بھی زیادہ قریب ہاں۔ آنکھو گے دی دلیل کی ہے او حدیث سماعت فرما لو، جامعہ ترمذی دی روایت ہے، راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے رب دا حقیقی ادب کر کے ویکھتے سہی میرا رب تینوں کنیاں شاناں نال مالا مال کرے گا۔ ان دی آواز کھول دیا بند کر دیو۔ میرا رب کنیاں شاناں نال تانوں مالا مال کرے گا۔ اللہ دا حقیقی ادب کرنا ہے، اللہ دا جعلی ادب نہیں کرنا۔ او جامعہ ترمذی دی روایت ہے، راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حدیث ذرا نوٹ فرما لو، فرمایا ینزل اللہ الی السماء الدنیا کل لیلۃ حین یمزی ثلث اللیل الاول فیقول انا الملک من ذا الذی یدعونی فاستجیب له من ذا الذی یسألنی فآتیہ۔ جدو رات دے تیسرا پیر ہو جاندہ ہے رب العالمین اول وقت دے اندر اسمان دنیا تے آ جاندے نے، رب العالمین آوازاں دے کے کہہ رہے ہیں، اللہ فرما دے نے علی المالک عن المالک عن الملکی، اللہ آوازاں دے دے کے کہہ رہے ہیں میرے تو وڈا بادشاہ کوئی نہیں، میرے تو وڈا الہ کوئی نہیں، میں تے بادشاہاں دا بادشاہ ہاں۔ اللہ آپ آوازاں دے دے کے کہہ رہے ہیں من ذا الذی یدعونا فاستجیب له، اللہ فرماندے نے جیڑا میرے کولو دعا کردہ میں ان دیاں دعاواں نو سن لینا وا، جیڑا میرے کولو التجاواں کردہ میں ان دیاں التجاواں نو سن لینا وا۔ اللہ آپ آوازاں دے دے کے کہہ رہے ہیں من ذا الذی یسألنی فأوتیہ، جیڑا میرے کولو سوال کردہ ہے میں تے انہوں بے شمار عطا کر دینا وا، جیڑا میرے کولو سوال کردہ ہے انہوں میں بے شمار عطا کر دینا وا۔ عرشاں والیا ربا تو اپنے بندیانوں عطا کس طرح کر رہے ہیں، اور جامعہ ترمذی دی روایت کو نوٹ فرما لو، راوی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ راوی نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے حدیث قدسی ہے، حدیث قدسی انہوں کیا جاندہ جڑا عرش والا رب ڈائریکٹ بیان فرماندہ ہے۔ حدیث قدسی نوٹ فرما لو، اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ أَوَّلَكُمْ وَآخِرَكُمْ وَإِنسَكُمْ وَجِنَّكُمْ قَامُوا فِي سَعِيدٍ وَاحِدٍ قَامُوا سَعِيدٍ وَاحِدٍ فَاسْأَلُونِي مَا أُوتِيَتْ كُلُّ إِنسَانٍ مَسْأَلَتَهُ ما نقص فی ذالک مما عندی کما
رب العالمین فرماندے نے او ذرا حدیث دا ترجمہ نوٹ فرما لو اللہ فرماندے نے وَلَوْ أَنَّكُمْ وَآخِرَكُمْ تواڈے اگلے تے تواڈے پچھلے وَإِنسَكُمْ تمام انسان وَجِنَّكُمْ اور سارے جن قَامُوا فِي صَعِيدٍ وَاحِدٍ اللہ فرماندے نے سارے ایک میدان دے اندر اکٹھے ہو جان ایک میدان دے اندر سارے جمع ہو جان قَامُوا صَعِيدٍ واحد اللہ فرماندے نے میدان دے اندر اے سارے اکٹھے ہو کے مینوں پکارنا شروع کر دین اے سارے اکٹھے ہو کے مینوں آواز دینی شروع کر دے وے اللہ فرماندے نے جننے لوگ نے اے سارے بھی آوازاں دیون تے میں رب اکو ٹائم سارے آندیاں سن لینا وا میں رب ایکو ٹائم ساریاں دیاں سن لینا وا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا رب دا ادب جیلی کردا اللہ فرماندے نے او تے دنیا دے اندر ذلیل ہوندا پھردا ہے دنیا دے اندر او بندہ پشیمان ہوندا پھردا ہے دنیا دے اندر دھکے کھاندا پھردا ہے اے ویکھ لے رب دے نبیاں نے رب دا ادب کر کے دکھا دیتا ہے اللہ دے نبیاں نے رب دا ادب کس طرح کیتا ہے اللہ دی فرما برداری کس طرح کیتی ہے او ذرا اللہ دا قرآن اعلان کر رہا ہے اللہ دی قسم کڈا پیارا انداز ہے کڈا نرالا انداز ہے رب دے بڑے برگزیدہ نبی نے ہے بھی پوری انسانیت دے باپ نے ابو البشر جناب آدم علیہ السلام نے اے سونیا اے رب دے نبی نے جڑے غلطی تو بالکل پاک نے میں تو دن رات رب دیاں نافرمانیاں کرنیاں اللہ دیاں حکم عدولیاں کرنیاں اللہ دیاں بغاوتاں کرنیاں رب دا نبی جے تے رب نال تارا ملا لیا نے اللہ نال تارا ملا کے ان التجاواں کر رہے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ربنا ربنا رب نو کس طرح آوازاں دے رہنے اور بعض ایک شاپ دور کر کے لے جاؤ بعض لوگاں دا عقیدہ اس طرح ہے کہنے لگے جیڑا کتب ستارہ ان دے نور دا واسطہ آدم علیہ السلام نے پایا مینو رب کبریا دی قسم ہے حدیث دا مطالعہ کر کے دیکھ لو ذخیرہ حدیث نو پھول کے دیکھ لو حدیث دے کوئی ایسی کتاب نہیں کوئی ایسے مصنف نے لکھیا نہیں کہ رب دا واسطہ نبی دا ابراہیم علیہ السلام دا یا جناب زکریا دا یا جناب یحییٰ دا جناب آدم علیہ السلام نے واسطہ پایا ہوئے ایک کہندے نے آمنہ دے لال دا اللہ دے نبی نے واسطہ پایا ساڈا کامل استدراک دے نال ساڈا یقین ہے یہ ابو البشر آدم علیہ السلام نے اللہ نے نبوت نال سرفراز فرمایا اگر اینا بھی رب دا واسطہ پایا میرے رب دی توحید نہیں کیوں اکھیجیو تے کلمات لکھے سے نہیں آدم علیہ السلام نے رب العالمین نے آپ کلمے سکھائے نے اللہ فرماندے نے فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ کَلِمَاتٍ اللہ نے آدم علیہ السلام نو آپ چند کلمے سکھا دیتے نے رب العالمین نے والداس دیتا بابا آدم علیہ السلام نو غلط فہمیاں دور کر کے لے جاؤ آدم علیہ السلام نے کسے دا واسطہ نہیں پایا بلکہ ڈائریکٹ آپ تارا ملا لیا انہیں فرماتے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا ربنا ظلمنا عرشاں والے ربا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا واں اپنے نفس تے اللہ ظلم کر بیٹھا واں انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا ان جناب جدوں کیا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اللہ اگر تو مینوں معاف نہ کیتا اللہ عرشاں والے ربا تو میرے تے رحم نہ کیتا اللہ تو میرے تے فضل نہ کیتا اگے کی فرماندے نے وَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ
آدم علیہ السلام کہن لگے عرشاں والیا اگر تو میرے تے فضل نہ کیتا اللہ تو مینوں معاف نہ کیتا کتے میں کاٹا پان والیاں وچوں نہ ہو جاواں اللہ میں خسارہ اٹھان والیاں وچوں نہ ہو جاواں اللہ دے نبیاں نے دس دیتا اللہ دا ادب کس طرح کرنا ہے میں دساں رب دے نبیاں نے ادب کس طرح کر کے دکھایا ہے کسے دا واسطہ نہیں پایا ٹنگ میرے رب نے دس دیتا ہے وال میرے رب نے دس دیتا ہے آؤ ایک اور نبی نال ملاقات کرا دیواں اللہ دے بڑے لاڈلے نبی نے اللہ دے بڑے برگزیدہ نبی نے سیدنا جناب ابراہیم علیہ السلام اول سے رب دے نبیاں کولوں اللہ دا ادب کس طرح کیتا ہے اے رب کولوں منگنا ہے تے کس طرح منگنا ہے میں تینوں ول دس دیواں منگن دا سب تو پہلے دعا کرن تو پہلے اللہ دیاں تعریفاں کریا کر دعا کرن تو پہلے اللہ دیاں حمداں تے ثناواں بیان کریا کر دعا کرن تو پہلے رب العالمین دے سامنے التجاواں کریا کر اپنی زبان وچ آکھیا کر اللہ جی تسی بڑے ہی پاک ہو اللہ جی تسی بڑے ہی رحیم ہو اللہ جی تسی بڑے ہی کریم ہو رب دے واسطے پایا کر ویکھ لے رب دے نبی نے واسطہ کس طرح پایا ہے جناب ابراہیم علیہ السلام دا انداز چیک کر لو فرماندے نے الذی خلقنی فہو یہدین الذی خلقنی فہو یہدین اللہ او ذات جن نے مینوں پیدا کیتا ہے تے پیدا کرن تو بعد اللہ نے ہدایت دے دیتی ہے اللہ نے ہدایت دے رستے تے چلا دیتا ہے ہدایت دا رستہ اللہ نے کھول دیتا ہے ان اگلی دعا رب کولو کس طرح کر رہے ہیں فرمایا والذی یمیتنی ثم یحیین اللہ او ذات ہے جیڑا ماردا بھی ہے جیڑا موت بھی دیندا ہے جیڑا قیامت دے دن دوبارہ زندہ بھی کرے گا اللہ دی ذات دا تعارف کروا رہے ہیں ان اگے جناب ابراہیم علیہ السلام کی کہہ رہے ہیں قرآن دا نقشہ کچھ ہے یہ آیت پہلے میں کیوں پڑھ کے دسی ہے اس تو پہلے کو رہتا دی ہے میں دسنا اے چاہنا جیون تے مرن دا یقین کرنا ہے تے اللہ دی ذات تے یقین کرنا ہے اللہ دی ذات تے یقین کرنا ہے اور میں ترتیب نال آیت پڑھا ترجمہ ذہن دے اندر رکھنا الذی خلقنی فہو یہدین اللہ او ذات ہے جن نے مینوں پیدا کیتا ہے میرے واسطے ہدایت دا رستہ کھولیا ہے فرمایا والذی ہوا یطعمنی ویسقین اللہ مینوں کھلاندا بھی ہے اللہ مینوں پلاندا بھی ہے اللہ دی ذات کھلان والی بھی ہے اللہ دی ذات پلان والی بھی ہے فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ جدو میں بیمار ہو جانا اللہ دی ذات شفاواں عطا کرنے والی ہے اللہ دی ذات ہی شفاواں عطا کر دی ہے نا جناب ابراہیم علیہ السلام نے وہ آیت پھر آ گئی وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينِ میرا اللہ جیڑا او مارن والا بھی ہے قیامت نو دوبارہ زندہ بھی کرے گا ان اگلی گل ابراہیم علیہ السلام نے کی تھی ابراہیم علیہ السلام اس انداز نہ کہہ رہے ہیں والذی اطعم ان یغفر لی خطیئ یوم الدین مینوں اللہ دی ذات پورا یقین ہے پورا اعتماد ہے اللہ میریاں خطاواں بھی معاف کرے گا اللہ میریاں غلطیاں بھی معاف کرے گا کل قیامت والے دن اللہ معاف کر کے اپنے جنت دا مہمان بنا لوے گا یہ اللہ دے نبی نے اللہ دا ادب کس طرح کیتا ہے ادب دا دوسرا تقاضا ویکھ لو اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام نو قوم اکٹھی ہو گئی ساری قوم آمادہ ہو جاندی ہے حتیٰ کہ انہاں کافراں دی لڑی دے اندر سکا باپ بھی کھڑا ہے باپ جیڑا ہے انہاں مشرکاں دی صف دے اندر کھڑا ہے
اینا پروگرام بنا لیا ابراہیم علیہ السلام نو چیخاں دے اندر سٹ دیتا جائے اینا آگ تیار کر لئی ہے میں تے سیرت دے کتاب دے اندر پڑھ رہا سا اینی تیز آگ بل جان دیئے زمین تے آگ بل دیئے اندیاں لاٹا آسمان نہ لگ رہی ہیں اللہ دے نبی جناب خلیل الرحمن علیہ السلام نے ان رب دا دروازہ کھڑکایا اے ویکھ لے رب دا حقیقی ادب کس طرح کیتا ہے جناب ابراہیم علیہ السلام پتہ کی کہندے نے اللہم انت الواحد فی السمائی اللہم انت الواحد فی السمائی وانا الارض فی السمائی عرشاں والیا جی میں تو آسمان تے کل ہے زمین تے تیری توحید دی صلاح بلند کرن والا ابراہیم بھی کل ہے اللہ تیری توحیدیاں توہائیاں دین والا تیرا خلیل بھی کل ہے نالن رب کے کس طرح التجامہ کر رہے ہیں فرمایا لیسا آہدن یعبدو کا غیری عرشاں والیا ربا اگر تو چاہنا ہے کہ تیری زمین تے تیری توحید دی صلاح بلند کرن والا زندہ روے تے اللہ غیران دی پوجا تو ہٹ کے کلی توحید دی دعوت دین والا تے تیرا خلیل بھی کلائی ہے تے رب اگے التجامہ کر رہے نے اگے کی کہن لگے اگے فرما دینے حسبی اللہ حسبی اللہ نعم الوکیل جناب ابراہیم علیہ السلام نے اللہ کے دعا کر دیتی ہے اینی تیز آگ بلی ہے اللہ دے خلیل نو آگ دے اندر سوٹن لگے ایک منجینیک دے اندر بیٹھا لیا ہے پکڑ کے جدو آگ دے اندر سوٹن لگ دینے آسمان تے دہائیاں مچ جاندیاں نے اینی تیز آگ بلی ابراہیم علیہ السلام نو ساڑ کے رکھ دے گی راک بنا کے رکھ دے گی ادھر آگ دے اندر سوٹن دیاں تیاریاں کر لیا انہیں آسمان تو رب العالمین دا ٹیلی فون آ گیا اللہ فرمان دینے کلا یا نار کونی بردن و سلامن علی ابراہیم اگے ٹھنڈی ہو جا میرے خلیل واسطے گلزار بن جا میرے خلیل واسطے ادھر آگ دے اندر سوٹ دیتا ہے فرماندے نے آگ بلی تے کئی کئی گو تک اوے بلیا اے گرد چفیرا آگ بلی تے کئی کئی کو تک بلیا اے گرد چفیرا ہٹ جبریلا ویک تماشا تے کی کر رب کریندہ آگ دے اندر سوٹ دیتا ہے میرے خلیل ہمت نہیں آ رہا ہے اللہ دا حقیقی ادب کیتا ہے اللہ دیاں نافرمانیاں نہیں کیتیاں ادب سیکھنا ہے اللہ دے نبیاں کولو ادب سیکھ لے دربارہ مزاراں تے جان تو پہلے عرش والے رب وال دھیان کر لیا کر عرش والے رب دا دروازہ کھڑکا لیا کر اللہ دے نبیاں نے حقیقی ادب کیتا ہے او ایک اور نبی نال ملاقات کرا دے ماں اے بھی اللہ دے بڑے لاڈلے نبی نے اے اللہ دے او نبی نے جنہ نال میرے رب نے لاڈ نال گلاں کیتیاں انہیں اللہ نے پیار نال گلاں کیتیاں انہیں اللہ ذوالجلال دے کھیڑے پہن والا نبی ہے ان رب نال گلاں کر رہے ہیں میرے تیرے ذہن دے اندر انہاں گلاستاں تو سانو فرصت ملے اسی رب دا دروازہ کھڑکائیے اے اللہ دا او نبی ہے جڑے مصر وچوں نکلے نے 8 دن دیاں مسافتاں طے کیتیاں انہیں 8 دن دا پیدل سفر طے کیتا ہے ادھر مدین دے کوتے پہنچ جاندے نے انیاں مسافتاں برداشت کرن دے باوجود بھوکاں برداشت کرن دے باوجود درختاں دے پتے کھا کھا کے گزارا کر رہے نے پر میرے رب دیاں نافرمانیاں نہیں کیتیاں اللہ دا حقیقی ادب کیتا ہے اللہ دے برگزیدہ جناب موسیٰ علیہ السلام نے ان رب نال تارا ملا لیا نے فرما دے نے رب ان
انی لما انزلت الی من خیر فقیر۔ عرشاں والیا ربا تینوں تے پتہ ہی ہے، اللہ تو دلاں دے راز جاننا ہے، اللہ میں بے بس ہاں، عرشاں والیا ربا میریاں مدداں کر دے، بھوک لگی ہے، شدت دی پیاس لگی ہے، تے رب دا دروازہ کھڑکا دیتا ہے، اللہ دی کنڈی کھڑکا دیتی ہے، تے اللہ دی قسم ہے جیڑا اوکھے ویلے دے اندر میرے رب نو بلاندا ہے، میرا رب کدے دعاواں رد نہیں جے کردا، میرا رب کدے دعاواں رد نہیں جے کردا۔ اوے پاپیا رب کولو مانگ کے تے ویکھیا کر، خاص کر پھر رمضان دے مہینے دے اندر اللہ ذوالجلال دی قسم ہے اسی روزانہ قرآن دی آیتاں سنیا، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ، اللہ دی قسم ہے قرآن سن کے بھی ساڈے دل کیوں نہیں نرم ہو رہا ہے، اسی قرآن بھی سنیا۔ اوے پاپیا جھوٹا موٹا رو پیا کر، اوے رومن والا منہ بنا لیا کر، تیرے دل تے پتھراں نالوں سخت ہو گئے، پتھر بھی کئی ایسے نے اللہ دے ڈر دی وجہ تو وہ پتھر نرم ہو جاندے نے، انہاں وچوں پانی چلنا شروع ہو جاندا ہے، پر تیرے میرے دل دے اندر اللہ دا خوف کدے نہیں پیدا ہویا، اللہ دا ڈر کدے نہیں پیدا ہویا، کدے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر لیا کر۔ اے ویکھ میرا رب مدداں کس طرح کردا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ نے رب دا ادب کس طرح کیتا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایسے رمضان مبارک دے مہینے دے اندر 2 ہجری ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ تو 80 میل دور جیڑا ہے مقام بدر ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مقام بدر دے اندر نے میرے آقا علیہ السلام دے او نوجوان اوے فتوی والیا میرے پیغمبر دی جمع پونجی جیڑی ہے، آقا دی 15 سال دی محنت جیڑی ہے، 15 سال دی کمائی میرے آقا علیہ السلام دے نال نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام لے کے بدر دے مقام تے پہنچ جاندے نے، ادھر 313 آقا علیہ السلام دے نال نے، اوے فتوی والیا 313 کڑیل جوان نہیں، 313 جیڑے نے چھوٹے چھوٹے معصوم بچے پا کے، نوجوان پا کے، ضعیف العمر پا کے، مسجدہ 313 بندے نے، ادھر 1000 دا لشکر ہے، کس انہاں کول تیر بھی ہے، انہاں کول تلواراں بھی نے، انہاں کول نیزے بھی نے، آقا علیہ السلام دے ساتھی چلے گئے نے، سامان بھی کول پورا نہیں ہے، آقا علیہ السلام بدر دے مقام تے اوے تو ایتھے آکھاں لگیا شرم نہیں کردا، میرے آقا گسنا یا رسول اللہ یا علی مدد کہن لگیا تینوں شرم نہیں آندی، اے ویکھ بدر دے مقام تے میرے پیغمبر نے پکاریا تے کنوں پکاریا، بدر دے خیمے دے اندر ایک جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے، ایک ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، آقا علیہ السلام نے بدر دے مقام تے مسلح ڈالیا تے رب نال تارا ملا لیا نے، آقا فرماندے نے اللہم انی انشدک عہدک ووعدک اللہم ان شئت لم تعبد بعد اليوم۔ آقا علیہ السلام نے مسلح ڈالیا ہے، عرشاں والیا ربا اے مٹھی پر میرے نوجوان جیڑے نے، اے سمجھ لو کہ میری زندگی دی کمائی ہے، میرے زندگی دی محنت ہے، اللہ اگر تو چاہنا ہے تیری زمین تو تیرا نام لین والا ختم ہو جائے، پھر مالکا تیریاں مرضیاں نے، اگر چاہنا ہے تیرا نام لین والے قیامت تک زندہ رہن، عرشاں والیا تو تے دلاں دے حال نو جاننا ہے، آقا علیہ السلام
वसलाम ने खैमे दे अंदर मालक नाल तारा मिला लिया ने। आका सजदे पै के दुआ करते जा रहे ने, इल्तिजा करते जा रहे ने। मेरे आका सजदे पै के इन्नी लंबी दुआ करते ने। जनाब अबू बकर रजी अल्लाह तआला नो फरमाते ने अल्लाह दे नबी जी बस कर दियो, इन्ना रोई जा रहे हो। अबू बकर ने अल्फाज ज़बान विचों अदा फरमाया हसबुका या रसूल अल्लाह कद आहललता अला रब्बिका। सोनिया बस कर जाओ, अज दे रोन वाली अखीर कर दी जे, अज मंगन वाली अखीर कर दी जे। अल्लाह दे नबी बस कर दियो। मेरे पैगंबर दे कंधियां तो ओए फतुई वाल वालिया, मेरे पैगंबर दे कंधियां तो चादर गिर गई। वो चादर कोई आम चादर नहीं, जिंदे तज़किरे रब ने कुरान दी आयतां बना दित्तियां ने। अल्लाह फरमांदे ने या अय्युहल मुद्दस्सिर कुम फअंज़िर व रब्बका फकब्बिर व सियाबका फताहिर वर्रुज्ज़ फहजुर वला तमनुन तस्तक्सिर वलिरब्बिका फस्बिर फइज़ा नुकिरा फिन्नाक़ूर या अय्युहल मुज़्ज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फ़हु अव इनक़ुस मिन्हु कलीला। ओ पैगंबर दे कंधियां तो चादर गिर जाती है। अबू बकर दियां अखां विचों भी आंसू जारी ने। अल्लाह दे नबी बस कर दियो, बड़ा रो लिया जे। मैनू अस पैदा करने वाले रब दी कसम है, इधरों सुबह दा सूरज चढ़दा है ते जिबरील कुरान लैके मुहम्मद दे कलबे अतर दे नाज़िल फरमा देंदे ने। मेरे पैगंबर ते कुरान नाज़िल हो रहा है। अल्लाह फरमाते ने वाला कद नसरकुमुल्लाहु बेबदरिन व अंतुम अज़िल्ला। मेरे आका अलैहि सलाम ने दुआ की है, अल्लाह ने बदर वालियां दी इम्तदा कर दी है। अरशां वालियां किस तरह मदद की है, अरशां तो आवाज आउंदी है। सूरत अनफाल दे अंदर रब्बुल आलमीन ने दसिया है मैं फरिश्तियां दे जरिए 1000 फरिश्ते नाल मदद की है। सूरत आले इमरान दे अंदर रब्बुल आलमीन ने दसिया मैं 3000 फरिश्तियां नाल मदद की है। ते अगे रब्बुल आलमीन फरमांदे ने मैं 5000 फरिश्तियां नाल तुहाडियां मददां कर दित्तियां ने। दसो मेरे रब ने मंगण दा मुल पाया कि ना? ते कदे मंगिया कर रब कोल इस तरह? रब दियां नेमतां खान लग्या मुड़ के भड़विया नहीं हो वेंदा ते रब कोल मंगण लगे शर्म महसूस क्यों करना है? इन्हां दरबारां ते जाके इन्हां मज़ारां ते जाके तैनू शर्म ना आई, तैनू मंगण लगे शर्म आंदी है ते रब दी जात कोलों शर्म आंदी है। अल्लाह फरमाते ने अगर मैनू छड़ के इन्हां कोलों मंगण वास्ते जाना क़यामत दा दिन होएगा मैं रब तेरे वल्ले वेखांगा भी नहीं रहमत दी नज़र नाल। दुआ करो अल्लाह सानू अपने दर दा मंगत ते सवाली बना। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक अगली हदीस नोट फरमा लो। ए ते पैगंबर अलैहि सलाम ने ते मेरे आका ने अपने यारां दी तरबियत इस तरह की है जिस तरह रब दा अदब करन दा हक हुंदा है। यारां ने तरबियत किस तरह की है? मेरे पैगंबर अलैहि सलाम ने यारां दी तरबियत मेरे वल तवज्जो कर लो। ते यारां विचों सहाबा विचों एक सहाबियात ने मेरी तुहाडी अम्मा जान सईदा खौला बिनते सलबा रजी अल्लाह ताला अन्हा माँ जी खौला बिनते मालक बिन सलबा रजी अल्लाह ताला ना फरमांदियां ने एक रात घर दे अंदर खामद दे नाल बहस मुबासा हो रहा है ते खामद जेड़ा उन्हें गुस्से दे अंदर आके आख्या अंते अलैया का ज़हरी उम्मी है। खौला इस तरह तू मेरी मां लगनी है। अम्मा जी खौला इन्नियां परेशान है, इन्ना दिल दुखिया है। अम्मा जी खौला परेशानी दी हालत दे अंदर अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वस्सलाम कोल चलिया गईयां। अल्लाह दे नबी जी मैं ते अदखर जी उम्र दी औरत हो गईयां, मैं किते जान जोगी भी नहीं है। मेरे खामद ने मैनू कह दिता
دیتا ہے انتا کا ظاہری امی ہے تو اس طرح جی میں میری ماں لگنی ہے اللہ دے پاک پیغمبر دا جا دروازہ کھڑکایا ہے میری توڑی اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرمان لگیاں ایک خیال نہیں کر دے رات دا وقت اللہ دے نبی آرام کر رہنے اما خولا دا دل دکھ جاندہ ہے میں اس وقت کدھر دروازے تے جاما کیری چوکھٹ نو جا کے کھڑکاما میرے آقا علیہ السلام نو جگایا گیا آقا بیدار ہوئے آقا فرمان دینے 10 خولا کس طرح آئی ہیں تے اما جان فرمان دیا نے مسئلہ بن گیا مسئلہ لے کے آئی ہیں انہیں تے ایک اور مسئلہ نور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اجے اس مسئلے دا اللہ ذوالجلال نے وحی کر کے میں نو آگاہ نہیں کیتا نہیں دسیا تے آج کسے علماء کو پوچھیا جائے مسئلے دا پتہ ہوئے یا نہ ہوئے دس دینا ہے آدھا بھی بیڑا گھر کرنا ہے تے پوچھن والے دا بھی نال کرنا ہے ایک کہنے لگے سانو شرم آ دی ہے نہیں میں نو پتہ نہیں دیکھ کے دس دیاں گا لوگ آکھن کے لو جیندے کو اتنا علم ہی ہے سونیا لوگاں نو تو کسے معاملے اندر بھی راضی نہیں کر سکتا لوگاں دی کی حیثیت ہے جنہیں تا لوگاں نو مسئلے دا پتہ لگ جائے نا وہ کہن کے لو جی فلانے کو پوچھیں سن نہیں ہے فلانے کو پوچھ رہے حالانکہ صحیح بخاری دی روایت ہے آقا علیہ السلام نے فرمایا جڑے مسئلے دا پتہ نہ ہوئے انہوں کہے میں تیرا دے کے تحقیق کر کے دس دیاں گا تے ویکھ لو آقا علیہ السلام دی ذات گرامی ہووے کہ میرے پیغمبر علیہ السلام تے اللہ نے دین نو مکمل کر دیتا ہے آقا علیہ السلام نے فرمایا خولا اجے میں نے اس مسئلے دا پتہ نہیں ہاں جبریل پیغام لے کے آگے دس دیاں دا تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اما جان فرمان دیاں نے چھوٹا جا حجرہ میرا اللہ دے نبی لیٹے نے تے میں آقا علیہ السلام دے کول بیٹھیاں بعض دفعہ انجن دا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھن لگ پیندے میرے حجرے دے اندر اللہ دے نبی سجدہ کر دے تے میرے ہاتھ اللہ دے نبی دے پیر مبارک نو لگ جاندے اینا چھوٹا حجرہ اما جی خولا بیٹھی آنے اما خولا تیری عظمت تو صدقے جاما اما خولا تیری برات تو قربان جاما اوے فتوی بار والیا میرے وقت توجہ کر لے اما خولا ہے کون ہے ایک دن جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں حضرت عمر دے نال کوئی ساتھی نے حضرت عمر رک جاندے نے کھو جاندے نے ساتھی کہن لگے عمر ایتھے کھو گئے اگے کیوں نہیں ٹر رہے حضرت جملہ سن کے تڑپ جائیں اپنے کلیجے تے لکھ کے لے جائیں حضرت عمر کہن لگے ساتھیوں رک جاؤ خولا نال میں گل کر رہا ہاں اے خولا ہے کون ہے حضرت عمر کہن لگے مینوں کیوں روکن دے ہو میں خولا نال گل کیوں نہ کراں اے خولا تے او عورت ہے جڑی آسمان والے ہاتھ اٹھا کے رب نو بلاندی ہے تے میرا رب جواب دے دیندا ہے سونیا اپنے اندر ہمت پیدا کریا کر رب نو منان دی کوشش کریا کر اوے اللہ دیاں بے ادبیاں کرن والیا اللہ دیاں گستاخیاں کرن والیا اما جی خولا اوتھے بہ کے رب نال تارا ملا لیا نے عرشاں والیا ربا ادھی رات دا ویلے ایک مدینے دے اندر ہی کوئی دروازہ سی ایک کوئی چوکھٹ سی جنوں میں کھڑکایا اوتھوں بھی مینوں جواب نہیں ملیا عرشاں والیا ربا میں اتنی پریشان ہاں اللہ اس تو دس میں جاواں تے کتھے جاواں اس تو چنگی کوئی جگہ ہے وے تے مینوں دس دے اور رب نال تال ملا لئی ہے اما جی عائشہ فرما دیا نے کولی میں لیٹیاں اللہ دے نبی بھی کولی میں وے اس رات نے سانو آواز نہیں سنی خولا نے دل دے اندر رب نال تارا ملا لیا نے میرے آقا علیہ السلام ہوتے تشریف فرمانے اما جی خولا کے جی ہوتے ہی نے جبریل قرآن لے کے اما جی عائشہ دے حجرے وچ آ جاندا ہے جبریل قرآن لے کے آ گیا اللہ فرما دینے قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الاللہ آقا علیہ السلام تشریف فرمانے اما جی کولنے آقا علیہ السلام فرماندے نے خولا نے رب نال تار ملا لئیے رب نو خولا دی ادا انی پسند آئی ہے رب نے جبریل نو گل کے میرے پیغمبر دے قلبِ اطہر تے قرآن نازل فرما دیتا ہے
रब नूं कदे मनाया ते कर, अल्लाह दे खेड़े पै गया कर। मेरे रब दी जात है केड़ी है, आओ मैं रब दी जात दा तारफ करवा देवां। हजरत अबू ज़र गफारी रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने रब्बुल आलमीन जेड़ा मेरे रब दियां तीन खूबियां नमा ने, तीन खूबियां मेरे रब दियां ने। एक ये वेख मेरा रब जेड़ा बयक वक्त सारियां दियां ही सुनदा है, सारियां दी सुनदा है। एवें गल बगैर दलील तो नहीं कर रहा। उठाओ सहीहुल बुखारी ते कुवैत दे अंदर एक रसाला छपिया है, मेरे वाल तवज्जो करया जे। दुनिया दे मज़ारां तो पहले, दुनिया दे दरबारां तो पहले, आस्थानियां तो पहले, इन्हां झोपड़ियां तो पहले अल्फाज ज़हन दे तख्तियां ते लिख के लै जा। ए दुनिया दे बाबे ते छाबे किनियां ज़बानां समझदे ने, किसे नूं पता एक वंडियां दो वंडियां ते मेरे रब दी तारीफ है वे। आओ जरा हदीस दे अल्फाज नोट फरमा लो। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरा रब किनियां ज़बानां समझदा है। रावी हजरत अबू ज़र रज़ी अल्लाह तआला अन्हु रावी ने ये रसाला छपिया, कुवैत विचों रसाला छपिया 2964 ज़बानां मेरा रब इन्नियां बोलियां ने इंसानां दियां। ये जानवरां तो इलावा 36 गढ़ 3000 इंसानां दियां बोलियां ने ते इक्के वक्त पुकारन मेरा रब इक्के वक्त दे अंदर ही सुनदा है। मेरा रब इक्के वक्त दे अंदर सारियां दियां बोलियां सुनदा है। दूर ना जाओ, गूंगियां दी कौन सुनदा ते बहरियां दी कौन सुनदा ते रब नूं कदे आख्या कर, रब दे खेड़े पै गया कर। ते अल्लाह फरमांदे ने इन्नियां बोलियां एक वक्त दे अंदर मैनू पुकारन 3000 बोली है। कोई अरबी दे अंदर पुकार रहा है, कोई अरबी दे अंदर पुकार रहा है, कोई अजमी दे अंदर पुकार रहा है, कोई इंग्लिश दे अंदर पुकार रहा है, कोई उर्दू दे अंदर पुकार रहा है। अल्लाह फरमाते ने सारे एक वक्त दे अंदर पुकारन ते मेरे खजाने इन्ने वसी ने कि मेरे खजाने विचों कोई कमी हो सकती ते कोई मंगन ते आवे जेड़ा नहीं मंगदा। अल्लाह फरमाते ने 3 खूबियां नुमाया ने। सब तो पहले अल्लाह दे खजाने अंदर ये खूबी है, अल्लाह फरमाते ने मैं खजाने विचों अता करदा जावां ते मेरे खजाने कदे खाली नहीं जे हो सकते। दूसरी रब दी खूबी ये वे, अल्लाह फरमाते ने एक वक्त दे अंदर किनियां मखलूकां मैनू पुकार दिया ने, मैं सारियां दी सुनना वा। तीसरी मेरे रब दी खूबी ये वे, अल्लाह फरमाते ने पत्थर दे अंदर कीड़ा होवे, अंधेरी रात भी होवे ते मैं अंधेरी रात विच ओनू वेखना मियां ते मैं ओदियां पुकारां भी सुनना वा। रब नू कदे पुकारिया ते कर। ये सारी दुनिया किन्ने बनाई है, किन्ने बनाई है? सारी दुनिया अल्लाह पाक बनाइए, सांझी होर शरीक नसानी काइए। सारी दुनिया अल्लाह पाक बनाइए, सांझी होर शरीक नसानी काइए। मुर्गी दे विच आंडा न रोशन दानुसदा, रोजी ओथे पिया देंदा एक नगरान उसदा। डाई कीती फिट ते रखिया सच्चा ए, बाहिर निकलिया चू चू करदा बच्चा ए। बिल्ली वेख के मां वल भजदा नसदा ए, आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जन दुश्मन दी किन्ने गल समझाई। हुण दसो छोटा जिहा बच्चा है मुर्गी दा, तो वह किसी स्कूल गया है, किसी कॉलेज गया है, डरदे एवं जिवें फतोई वाले सारे ही जाते हैं। किसी कॉलेज गया है तो ये किन्ने पहचान दसी है? अल्लाह ने। पढ़वे अजे भी रब नूं नहीं पहचानिया। बिल्ली वेख के मां वल भजदा नसदा ए, आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जन दुश्मन दी किन्ने गल समझाई ए, सांझी होर शरीक नसानी काइए। पत्थर दे विच कीड़ा ना डंडी बनना ए, रोजी ओथे पिया खांदा वन सव
सवरना है, ना कोई खिड़की गेट न रस्ता जांदा ए, हर वेले पे असावे पत्ते खांदा है, ते पत्थर चो निकल के कीड़ा गल्लां दसदा ए, ते गल्लां की दसदा इको दी बस ओथे पहुंच रसाई ए, कीड़े वल गौर कर ले, इको दी बस ओथे पहुंच रसाई ए, सांझी होर शरीक नसानी काई है। हुण गल जरा मेरे तेरे ते आन लगी है, मक्खन दुध मलाइया बंदिया रजना ए, चल हाँ वेख जरा हुन चाती मार औकात अपनी, 9 महीने वाली लम्मी रात अपनी, चल जरा हुन वेखो तो मज्जा गावां नूं, गोजर खून पेशाब दियां ओना थावां नूं, चल जरा हुन वेखो तो मज्जा गावां नूं, गोबर खून पेशाब दियां ओना थावां नूं। मझ दे पेट अंदर गोबर भी है, खून भी है, पेशाब भी है, ते सवाब शवाब दुध मिल रहा कि नहीं मिल रहा, उहदे कदे मिलावट होई है ते कदे ये भी रब दियां कुदरतां ले गौर करया करो। 4 बोतलां थल्ले लटके ने, उहदे अंदर ढक्कन भी कोई नहीं, ते अरशां तो आवाज आउंदी है, मेरी कुदरत वाल जरा गौर कर लो, इन्हां अगे ढक्कन भी कोई नहीं, ते एक कतरा भी जमीन ते नहीं डिगदा। जिन्नी देर इंसान दुध ना चोवे कतरा जमीन ते डिगदा, ते कुरान कह रहा वादा मन लाबन खालिसन साईगा लिशारिबी, सवाब शवाब दुध दे। ते हुण इंसान दुध भी पी के, दुध रज के अल्लाह दी नेमतां खा के डकार मार के आंदा बड़ा मजा आ गया, पापिया तैनूं अल्हम्दुलिल्लाह कहना भी नसीब नहीं होया, बड़ा मजा आ गया। ते मक्खन दुध मलाइया बंदिया रजना ए, जदों बुलावे मालिक कंड कर बजना ए। दुआ करो कि अल्लाह सानू अपने दर दा मंगत ते सवाली बना ले। अल्लाह जिंदगी ते तेरे अयाम जेड़े गुजर रहे ने, अल्लाह तेरिया ना फरमानी अंदर गुजर रहे ने, आज तो बाद रब नाल सच्चा वादा करो, अल्लाह तेरा दर छड़ के किते होर जांदे, किते लामे जा सकदे। अल्लाह सी ते आजिज़ां इनकिसारां, अल्लाह साडे तो वड्डा गंदा कोई नहीं, अल्लाह तेरे तो वड्डी चंगी जात कोई नहीं। अल्लाह साडे गुनाह वल्ले ना वेख, अल्लाह अपनी रहमत वल्ले वेख के पेड़े पार फरमा दे। अल्लाह मैनूं और तुहानूं रमज़ान मुबारक दी अच्छे तरीके नाल कदर करन दी तौफीक अता फरमाए। हुण रब कोलों मंगना है, बेटा मंगना है ते किंदे कोलों, बेटी मंगनी किंदे कोलों, खजाने मंगने ने किंदे कोलों, गुनाहां दी माफ़ी मंगनी किंदे कोलों, तौबा करनी है किंदे कोलों, दुआ मंगनी किंदे कोलों। अल्लाह सानू इहदे ते कायम रहन दी तौफीक अता फरमाए। अल्लाह सानू मौत है ते सानू इहदे ते मौत आए। अल्लाह जदों इस दुनिया तो जाइए, अल्लाह साडी ज़बान ते कलमा जारी फरमा। सुबहान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।